نچن تیرے والے۔ چھم چھم نچاں تے پیلاں پاواں، چھم چھم نچاں تے پیلاں پاواں۔ ایہنوں گھوٹو میاں۔ جی ہاں، جی ہاں۔ حالات ویہندا پیا، اتوں سردی بنی کھلوتی اے، کوئی پروگرام نہیں آندا پیا۔ یا مولا، کوئی پروگرام گھل، کوئی بچیاں دا، اتوں سردی اے، پوہ دا مہینہ اے۔ توں سنا یار، کوئی توں کل پیا نا، ایدوں پروگرام آون والا اے، کوئی نہیں آیا فون چون۔ کل چڑیا گل اے۔ ہاں۔ وقت آہی او۔ ہاں۔ اپنے دوران۔ ہائے، ہائے۔ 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 دیسی گھیو ملنے۔ ہائے۔ ککڑی ملنی آ۔ ہائے۔ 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 سانوں کھواونا، عزتاں نال بہاونا۔ ہن تاں اللہ چٹ کرے انہاں پروموٹراں نوں۔ ہائے، ہن تاں ہر وستی چ، ہر بہنی تے کوئی نہ کوئی پروموٹر اے، سل چاہے تے اتھوں نکل آندا۔ بالکل صحیح گل اے۔ او جیہڑے ساڈے پیسے چندے ہن، اج او پروموٹر بنے ودن۔ ہاں۔ انہاں نوں شرم تے غیرت نہیں آندی۔ او اگوں جیہڑیاں کم کرن والیاں چھوریاں، انہاں نوں شرم حیا نہیں آندا بھئی او جے پروموٹراں نال بھج پوندیاں۔ گل اے، کوئی دعا کرو سائیں، تے او کوئی خیال شیال کوئی نواں سانوں یاد کرایو آ۔ گل اے۔ ہاں، ہاں۔ کالا چڑا، گل تینوں میں اگے دور دی کیتی اے نا۔ جی ہاں۔ ہن اپنے واسطے وقت گزارنے بڑے اوکھے ہو گئے۔ واقعی بڑا اوکھا۔ انج ہن میں دس، ادوں پوہ، مانہہ، مگھر، ہاں، سردی۔ ہاں۔ تے ادوں اساں۔ ہاں۔ ہن تاں انج ویندے آ، کوئی ٹبے تے انج ڈھول کھڑکائے تے بھاویں نہ کھڑکائے۔ جی ہاں، صحیح، ہاں۔ صحیح، بالکل۔ تے اساں نے شادی والا۔ ساڈی تاں قوم او ہے، جیویں کپاہ تے پانی پے گیا۔ انج گل۔ دعا منگو نا سارے رل مل کے۔ ہاں، منگو۔ اللہ پاک جیہڑا نا، اللہ پاک۔ رزق ساڈا، ہاں، کرونا ہک تاں میں جیہڑے ادھر ویہناں نا شادی والے اتھوں پروں مل ویندے۔ ایہدیاں مچھاں چھوٹیاں کراؤ سائیں، ایہدے ویکھو نا، سرخی لائی ودی ہوندی اے منہ دے اُتے، ہے۔ اگلے او مچھاں تاں چھوٹیاں کرا۔ سنو میری۔ آ مچھاں نی خسری۔ جے کائی بلا لبھے، کوئی فنکشن آوے تاں مچھاں چھوٹیاں۔ جدوں میڈم رضیہ نچدی آہی، وہاڑی اچ دھماں، ملتان اچ دھماں، خانیوال اچ دھماں، سیالکوٹ دھماں، لاہور دھماں، فیصل آباد دھماں، پاک پتن دھماں۔ کیویں تہانوں رجائیندیاں موں، کیویں تہانوں رجائیندیاں موں؟ او رجا نہیں، تہانوں بھکھے رہن دے۔ او ایہہ مچھاں نہ رجا، ایہہ مچھاں منا۔ ایہہ مچھاں نہیں تے نہیں منا سکدی تاں کنڈ کر وا۔ او میرے پیو، اک کوئی پروگرام لگے، میں ویکھ کیویں اس طرح رگڑینی آں۔ واہ، واہ۔ ہاں، ہاں، دعا چنگی ہوندی۔ تہاڈی جیب وچ ودن 5 روپے، ہنے دیو۔ کہیں دے کولوں۔ پتہ نہیں چمکیلا بھرا کڈے گیا اے۔ بل بجلی دا آیا پیا 3000، او وی بھرنا اے۔ پتہ نہیں ایویں آوارہ ٹریا ودا رہندا اے، کہیں کڈاہیں، کہیں کڈاہیں۔ سمجھ نہیں آندی اس بندے دی۔ ایویں نشئی جی اے، ٹریا رہیا۔ جڈے کہیں ساڈے ٹر پیا۔ چلو جی، آؤ ایڈے چلوں۔ السلام علیکم پپو بھرا۔ وعلیکم السلام۔ او کڈے گیا ویں؟ یار کے کراں، سویر نال کاکا نہیں دکان والا۔ ہاں۔ آ گیا۔ سن، سن کے تینوں کوئی قرضے والاں the phone اے، میرا نہ دسیں۔ میں تینوں سدھی آہدا، میں تاں کوڑ مار مار تے اکا کھانا۔ چلو چھوڑو، چھوڑو۔ ہن کے کروں، کڈاہیں میرے، تانوں پتہ نا، کم تاں میرا لگدا نہیں پیا۔ ہیں، بہوں پریشان آں، اگے دیکھ ٹھگیاں لگ ویندیاں ہن۔ او لوک معصوم ہوندے ہن، لٹ لیندے ہاسے۔ ہن کوئی بندے کہیں کول پیسہ ہووے تاں۔ کی ہے تاں اتھے اعتبار کرنا، 24 گھنٹے انہاں چ وڑیا پیاں۔ اور وڑیا تاں پیاں، ہن میں تینوں کے دساں، او ہکو سائیکل آہی۔ ہاں۔ پرسوں دی گل ہے، بھرجائی تیری آکھے مینوں دے پیسے، میں تاں پیکے وینی آں۔ اچھا۔ میں ویچ گھتیا۔ او سائیکل ویچ چھوڑے۔ ہن کی کراں میں ول؟ آ چمکیلا بھرا، توں اے مرا گھتیا۔ ہن او سائیکل تے چلو چڑھدے ہاسے کہیں ویلے، او وی توں گال سٹیا۔ ٹینشن نہ لے، تیرے بھرا دا اک ناں ہے، اک دینہہ میں تینوں پراڈو تے چڑھیساں لالا۔ اچھا۔ خمیلی نہیں شاگرد میرا؟ چنگا باؤ ہے۔ ہاں، خمیلی نہیں شاگرد میرا؟ ہاں۔ اوکوں میں چھوڑیا، میں کہیا ونج کچھ تاڑ توڑ آ۔ اچھا۔ ٹھیک ہے۔ ہاں۔ تانوں پتہ ہے، پکڑی گئے تے کھلے دا خمیلی قاضی۔ ہاں، پتہ کائی نہیں کام۔ ہاں۔ ایہہ گل ٹھیک۔ میں اوہنوں آکھیا، کوئی تاڑ تاڑ مار آ، بھانے شانے دی اراں پراں کدوں دا پتہ کر آ۔ ہاں، ہاں۔ مردار ہالی آندا نہیں پیا۔ پتہ نہیں کڈے گیا اے۔ ہاں، آ ویسی لیکن لالا، ہاں۔ ہن کیہڑی میں ٹھگیاں لاونیاں نا۔ ہاں۔ ہن موٹی لینے آں، روز روز ایویں کھلے بوجھے جھل جھل تے مرے۔ چمکیلا بھرا مراویں نا، ڈاڈھا ڈاڈھا لگدا ای مینوں۔ چھوڑ یار، کہ لے اپنا ناں نہیں، اپنا خمیلی کیوں رکھیا ہے؟ ہاں۔ اس کھلے دے وجہ؟ کھلے دے۔ مینوں آہندا، توں میرا استاد ہے۔ اچھا۔ بندہ پچھے وی میں اوہنوں ویلڈنگ سکھاندا پیا۔ ہاں۔ بدتمیز۔ او چواں دے، چواں دے آمڑے۔ آ شمیل، خمیل۔ استاد جی۔ ہاں بیٹا، ہاں۔ اتھے بیٹھے ہن بھکھے میراثی۔ اچھا۔ میرا تے ارادہ ہے جو انہاں میراثیاں نوں نہ ٹھگوں۔ میراثیاں نوں کے ٹھگنا ہے؟ ہولی کم ہے، فنکشن انہاں نوں لگدے کائنی پئے۔ ساڈے آپ دے حالات خراب ہن، انہاں نوں نہ ٹھگوں۔ استاد جی، بھاویں ہولی قوم ہے، موٹر سائیکل تے ہے نا انہاں دے کول۔ موٹر سائیکل ہے نا؟ پپو، ہاں۔ ویچ لیسیں نا؟ ہاں۔ ہن میراثیاں نوں ٹھگوں کیویں؟ کھلے میں کوئی نہیں جھلنے۔ او نہیں تینوں کھلے وجدے۔ ہاں۔ ہن میراثیاں کولوں آپاں کھلے کھاسوں؟ بھرا تیرا ٹھگے میراثیاں نوں تے کھلے میراثیاں نوں کھواوے۔ اچھا۔ منے؟ بس، بس چل۔ آئیڈیا میرے کول ہے۔ ہاں۔ ہن مالا تیرے گھر پئی نا آئی؟ ہاں، پئی ہے۔ مالا چاویں نا کیہڑی، او اتوں آپاں لے آئے سے۔ ہاں، او چل۔ چھکی آئی، شادی تے گئے میراث۔ اچھا۔ مالا کرے دولا پائی ودا آئی۔ ہاں۔ جا ایویں بجلی گئی ہے نا۔ اچھا۔ تساں ایویں میں ایویں چھکے نا، او تے گھر آ تے ڈٹھے، او وے پیسے کہن نوں خالی مالا۔ لیو، اے حال ہن تیرے۔ چلو، آؤ، چلو۔ اج تیرے بھرا دی ٹھگی، اللہ سائیاں۔ اج نازک قوم نال لگدا ہے۔ کھلے نوں چھوڑ، اللہ سائیاں، نازک قوم نوں ٹھگیندا پیا، بشکے مینوں۔ اٹھ، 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 چلیے، چلیے۔ آؤ۔ آؤ، آؤ۔ ساجد، تہاڈا کوئی پروگرام آوے نہ آوے، میڈے پیسے تے میکوں ڈیو، میں جو تہاڈا منیجر ہاں۔ او منیجر، او میرا پتر، اے ہن پروگرام ہنے آ جاوے، تیرے پیسے ساری تنخواہ تینوں بالکل ایڈوانس دے چھڈدا۔ او گھوٹو، دس یار اس نوں، سانوں منگن دے بیٹھے آ۔ گل میرا پتر اے، جی۔ جیہڑی تیرے نال مکی ہوئی ہے نا، جی۔ اساں تابعدار کو ملدے پئے۔ جی۔ توں ہی دعا منگ، اساں ہی منگنے آں۔ اللہ دیسی تے رل کے کھاؤساں۔ او سائیں، مکی ہوئی کدے گئی؟ پہلے دے 20 پروگرام لگن، تساں تے میکوں روپیہ نہیں دتا حالی توڑی۔ ہائے وے ہائے، چپ کر کے بہہ۔ جدوں کدوں پیسے آؤندے تاں تینوں مگروں لاہ دینے آں۔ آ ویکھ لے میریاں مچھاں مناؤن والیاں، نہ کدھروں پیسے آؤندے پین، نہ مچھاں مناؤندی پئی آں۔ میڈم رضیہ دا ناں سی۔ او میری گل تاں سنو، کوئی شے مینوں ہی دیو، نہیں تاں میں تہاڈی ٹیم ہی چھڑینا۔ کالا چیڑا۔ جی۔ باقی تاں نبھسی پئی۔ ہاں۔ سانوں اے پیسے چنن والا ہی لیندو ہے، دس کے کراں؟ او میرا پتر، صبر کر، صبر کر۔ توں ساڈے رلے کھاندا پیندا نہیں ہے؟ اوئے جے سانوں اللہ دیسی، بچے ساڈے کھاسن تے تیرے ہی کھاسن۔ او ساڈے نالوں اے چنگا رہ ویندا۔ ہاں، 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 ہاں۔ گھبرا نہ، میڈم رضیہ تینوں دوے گی خرچہ۔ کالا چیڑیا۔ جی۔ اج مینوں معلوم ہوندا کوئی پروگرام آؤ ہے۔ اللہ دیسی۔ اللہ دیسی۔ اللہ دا ناں لئیے۔ آ سوہنے مالکا، میری کوک پپیہے والی لائی میں صدا۔ میں چھم چھم نچاں تے پیلاں پاواں، چھم چھم نچاں تے پیلاں پاواں۔ اینوں ایدے۔ اتھے کوئی گل نچن والی حالی آئی؟ تے میں اپنی ریاض نہ کراں؟ میں چھم چھم نچاں تے پیلاں پاواں۔ او مارو شادی والے ہتھ وچ۔ میں چھم چھم نچاں تے پیلاں پاواں۔ خدا دا ناں من، اینوں زنجیر پاؤ، بنھو۔ میں چھم چھم نچاں تے پیلاں پاواں۔ او سائیں، اینوں بنھو، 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 بنھو۔ اینوں بنھ کے میں ریاض نہ کراں؟ بنھو اے تے۔ کھلو، تیرا ریاض کرائینے آں۔ ہیں؟ اسی دعا منگدے بیٹھے آں، او کوئی سانوں شادی والا سدے، توں نچن شروع ہو گئی ہے۔ اے جیہڑی تیری ریاض ہے، ہاں۔ جیہڑے توں گیت گاندا بیٹھا ہے، ہاں۔ شادی والے سانوں اتنا کٹیسن نا، تینوں چریسن، ہک لت ملو موڑ ہوسی، دوئی گلو موڑ ہوسی۔ اے ساڈا کم ہے، چپ کر۔ سوہنے مالکا۔ میں چھم چھم نچاں تے پیلاں پاواں، میں چھم چھم نچاں۔ ایتھے بہہ، ایتھے کئی چھم چھم یا کئی نچن والی گل ہے؟ اجے اساں ریاض بیٹھے چھم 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 چھم۔ میں اپنا ریاض نہ کراں؟ اے ریاض کر، پر ایتھے تاں وی دے بات نہ، چپ کر کے بہہ جا۔ اوئے، اسی اپنے او گلے دے ریاض کریندے پئے، میں چھم چھم نچاں۔ ہاں۔ تیرے پیو دی شادی آئی کھڑی ہے۔ اے سر سنگیت بنا رہے ہو؟ ہاں، تے بیا کیا کریندے پئے؟ اک تاں تیرے جیہڑے شاگرد نیں، انہاں دی تمیز ہی کائی نہیں۔ بھئی استاد لوک ریاض کتھے کریندن، کس ٹائم کریندن، او کوئی انہاں نوں سمجھایا کر یار۔ اے کوئی میں رکھے نے؟ تے کائیں رکھے؟ توں آپ آکھے ٹیم پوری ہوسی، تے سانوں کوئی سڈیسی۔ انہاں دی آپس وچ لڑائیاں نے، کدے لے آیا مینوں یار۔ ممی ڈیڈ چھوڑ یار۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آؤ بیٹھو جی۔ آؤ، آؤ، آؤ۔ سمجھ نہیں آندی تہاڈی۔ بہو، بہو، بہو۔ او نہیں، او نہیں۔ اوئے بہو، او یار، بہو یار۔ بیٹھو، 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 بہو، بہو، بیٹھو، بہو۔ ابو خان، میری گل سن۔ او باہر آؤ، باہر۔ توں اینوں پارلر تے لے چلے نا۔ یار، میں گل کر تے آندا۔ بس ٹھیک ہے۔ او نہیں، نہیں، او بہو جی۔ او میں کھڑا نہیں، وڈیرا میں ہاں۔ یار، باہر۔ پارلر تے مڑ گل تے آئے۔ گبھرو۔ بہو جی، بہو۔ گبھرو، پارلر تے ویندا پیا، تہاڈا وڈیرا کیہڑا ہے؟ اے جی، اے بیٹھے نے۔ اے وڈیرے۔ بیٹھا جی، صدقے جاواں۔ اے سردار آئے نے۔ اے وڈیرا ہے۔ اے کیہڑی خسری ہے تہاڈی؟ ایہدا ناں جی رضیہ۔ رضیہ، اچھا، رضیہ۔ میڈم رضیہ۔ میڈم رضیہ۔ ہن کیویں مچھاں نکلیاں کھڑیاں نے، ایندا ناں رکھو رب نواز کچی کلی۔ ہاں۔ کوئی ناں چینج کرو۔ ہاں۔ ہور سردار، چاہ پیسو، چاہ، روٹی کھاسو، حکم۔ تکڑے ہو، خوش ہو؟ اے میرے ویگن وجی ودی ہے، خوش ہو۔ یار، آرام تاں کرو۔ میں کوئی یار، تاں بھکھے مینوں میراثی لگدے وے۔ نہیں، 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 توں گل سن۔ شکلاں ڈیکھ۔ ہیں؟ ایہہ شکل ہے ڈیکھن دی؟ شادی تے ایہہ آسن۔ یار، ہک گل تاں میں دس۔ ہاں۔ او گبھرو ہے اپنا؟ میرا چھوٹا بھرا ہے۔ واہ، واہ۔ 5 مربعے ہوندے اس دن، 5 مربعے۔ سردار، تسی میراثیاں دیاں شکلاں نہ ویکھو، میراثیاں دا کم ویکھنا ہے۔ ہاں، ہاں۔ اینوں لے آسو۔ ہاں، ہاں۔ ایہی ہوسی۔ ہاں، ایہہ سوہنا۔ میرا جوان۔ ہاں، گانا سن لو جی۔ نا سردار جی، میں نچ نچ کے تہاڈی میلسیاں دی ساری زمین پٹ کے لیول چ کر دیاں گی۔ انج نچاں گی، تیرا پورا میلسیاں خوش ہو جائے گا۔ میں چھم چھم نچاں تے پیلاں پاواں۔ ایہہ کوالٹی میڈم رضیہ دے وچ۔ واہ، واہ، واہ۔ فن ویکھ، فن ویکھ۔ میں چھم چھم نچاں۔ نہ، نہ، ڈھیر اوور نہ نچ، مینوں سمجھ آ گئی ہے۔ تہاڈا تاں نام ہے سوہنا۔ ہاں۔ جی۔ تے نیلا کون ہے؟ نیلا پیلا نال بلائی بیٹھے نے۔ اے تہانوں پتہ ہی نہیں؟ نہیں۔ خان صاحب، کالا چیڑا۔ اچھا، کالا چیڑا صاحب۔ کی بورڈ، کی بورڈ۔ واہ، واہ، واہ۔ رے، نا، رے، نا، رے، نا۔ رے۔ بشیرا گھوٹو۔ اوئے، ہیلو۔ ہن میری اے بشیرا گھوٹو ہی ہو جی۔ او مینوں پتہ، میں انہاں دا، ٹھیک ہے، آ گئی سمجھ، نہ کر، بزرگ بندہ ہے۔ سردار جی۔ او میرے کے گوڈے نوں واہ جنے سردار جی۔ آ ڈھولے مارے آ وٹا چکا۔ نہیں۔ اے تہانوں سنا رہے کہ گلوکوز کیویں ہوندے نے۔ او ڈھولے مارے آ وٹا چکا۔ او چپ کرو، میری تاں سنو۔ او راتی چھٹ گئیاں ساڈیاں گاواں۔ مینوں لگدا مجبور میرا سی۔ نہ سردار جی، مہربانی، توں کدے جاؤ؟ او نہیں جانا، میری گل تاں سنو، میری بیوہ بہن، میری گل تاں سن۔ اے تہانوں سنا رہے ہیں کہ فنکشن اصل تے میں دتی کھڑا وی میانوالی۔ 2 لکھ روپیہ ٹھپی انہاں نوں میں دتی ہوئی۔ 2 لکھ؟ 2 لکھ۔ 2 لکھ؟ 2 لکھ۔ ہاں۔ او پرے کر۔ 2 لکھ۔ 2 لکھ۔ سانوں تسی 2000 ہی نہ دیو، اسی آمنے آں۔ اسی مفت آمنے آں۔ مفت؟ ہاں۔ صرف راہ دسو۔ راہ ہن مینوں تے یار دیکھو نا، کہیں آکھیا نا کہ اس ٹائم بندہ مر جاوے نا، ہمسائے سب توں پہلے پہنچدے۔ ہاں، ہاں، ہمسائے اما جائے حق تہاڈا ہے۔ ہاں، ہاں۔ 32 ڈبے لویندا پیاں، 32۔ او نہ، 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 تسی دو لوا لو۔ دو، بہت ڈیمانڈ آ۔ کوئی ڈبہ ہی نہ لوایو۔ ہاں۔ روٹی اساں گھروں کھا کے۔ تسی نمبر لکھ دیو سانوں۔ نمبر دیو۔ سردار، تہانوں شادی تے وستی ہے، سوہنا۔ اے بہوں بھونکدی ہے۔ نمبر لکھو جی، گھوٹو صاحب۔ نہیں، نمبر ہی میں لکھیا نا، پہلے پورا ایڈریس سن لو۔ اچھا۔ اے گلی مڑدو نا، اے گلی سدھی روڈ۔ ہاں، سوڑی گلی۔ ہیں؟ ہاں۔ میرا مسات ہے آصف۔ اچھا۔ اچھا، آصف۔ چٹا جی ہے، اوندا ناں چن چن مشہور ہے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے۔ اچھا۔ اوندے توں ڈیرا پچھ لوے۔ ٹھیک ہے۔ اچھا۔ او اساں سسٹم کریندے پئے آں نارمل۔ اچھا۔ کیونکہ تہانوں پتہ ہے اج کل چھاپے شاپے پوندے کھڑے۔ ہاں، ہاں، ہاں۔ کرسیاں شرسیاں اساں کہہ نہیں چائیاں۔ اچھا۔ اتھے ہونا ہے۔ ہاں، سٹیج ہی کہہ نہیں۔ بس ٹھیک ہے۔ ساری عوام، اب میری گل سن، ساری عوام بلیندے پئے تلے۔ ٹھیک ہے۔ ہن ہک میرے مسئلہ پے گیا، ہن تہاڈے کول ہوونا نہیں۔ ابا، اے بھاویں سانوں بھوئیں تے ہی نچاون، رضیہ نچے گی، میں چم چم نچاں۔ ہاں، رضیہ نوں نچاسوں، تیرے بیرنگ ڈنگے کریسوں۔ میاں، ہن تو میں تہاڈے تے ایگری ہاں۔ تہاکوں ہن میں سڈیندا پیاں، میڈم، ٹھیک ہے؟ منے بیٹھے ہیں۔ ہاں۔ بھاگ لگے رہے، نانے تڈے رہے۔ نانے تڈے رہے۔ اے کون نے، کیہڑے پچھوں تھریشر دے مزدور؟ اے جی، اے ساڈے نال ہی نے جی، اے سنگت دے بندے نے جی۔ اچھا، اے منیجر ہے۔ اے پیسے اے چکنے اے میڈم رضیہ دا چکنیزر ہے جی۔ چکنیزر کش ہوندی ہے؟ پیسے چاون والا۔ اچھا، اچھا۔ چک کے گھر لے جاونے اکٹھے۔ اچھا، اچھا، ہن مسئلہ پتہ کے؟ ہاں۔ بھرا میرا گیا کار تے بھرا میرے نوں لے گیا نا پارلر تے۔ ہاں، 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 لے گیا۔ تساں ہن چلو۔ ہاں۔ میں ویندا پیا ایڈے اڈے تے۔ ٹھیک ہے۔ او میرا بھرا نہیں محسن خان؟ ٹھیک ہے۔ او مینوں لے تے دیندا پیا ساؤنڈ، 32 ڈبے ہن۔ اچھا۔ میں ایہہ پیدل وینا، ڈبے لے تے میں آندا پیا، کیونکہ کار میرا لے گیا بھرا۔ او تسی تھائیں ڈبیاں نوں دفع کرو، ایتھے نمبر سانوں لکھو نا۔ او نمبر تاں میں لکھدا، نمبر نوں کے نمبر لکھنا یار، جی بیت میں باندھے نہیں۔ نہ، نہ، اسی آپے پیدل آویں۔ اتنے کوڑی شکل ہے تیری، اگوں بیت۔ او یار، ڈبیاں نوں پرے کر۔ ہاں۔ تسی سائیں پیدل ہو؟ ہاں، میں پیدل ہاں۔ اے منت منو، او میرا یاما کھڑوتا، تسی اس تے لگے جاؤ، کوئی ایہو جی گل نہیں۔ ایتھے نمبر لکھ کے دتی جاؤ۔ یار، نمبر آ گئے، نمبر ہی میں لکھ دینا۔ مہربانی۔ ٹھیک ہے، اے 0301۔ ہاں۔ اے پورا نمبر آ گیا، ٹھیک ہے؟ واہ، واہ۔ اینڈ چ 3۔ تہاڈا ناں کیا ہے سائیں؟ میرا ناں؟ ہاں۔ تہانوں نہیں، دس یار، اے لو۔ میں جاننی ہاں، سردار چمکیلا مون۔ ہاں، ہن تے دسے میں اینوں۔ اچھا، چمکیلا مون تسی ہو؟ میں ہاں۔ ٹھیک ہے، ول میں اینوں موٹر سائیکل دی چابی دے۔ ہاں، اے لو سائیں۔ ٹھیک ہے۔ میں ڈبے کرا دینا۔ ہاں۔ سدھا آندا پیا، تساں اٹھیو نا۔ وچلے راہ تے آوی کچے کچے۔ آصف چاند دا ناں پچھ لوے۔ بس ٹھیک ہے۔ واہ، واہ۔ او میرے چھوٹا بھرا ہے۔ اساں چار بھرا۔ میرا اللہ کریم اللہ ہے۔ رحیم اللہ۔ بڑی سوہنی سنائی ساڈی، ہاں۔ واہ، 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 واہ۔ اللہ پاک بڑیاں سندے غریب۔ ہن تاں گرمی لگن لگ پئی۔ چلو، چلو، چلو۔ بسم اللہ۔ چلو خان صاحب، بھائی چنگا بہترین پروگرام آیا۔ کلام یاد کر لیا نے؟ ہک تینوں دساں۔ ہاں۔ اینوں آکھیا گھٹ بول، مڑ ہٹائی سکدے۔ اوئے مائی چپ کر میری بہن۔ چھم چھم نچاں تے پئے مڑ چھم۔ ایہہ چھم چھم تہانوں میں اپنی ریہرسل نہ کراں۔ ایہہ ساڈا پروگرام ہی ختم کرائی۔ ایہہ چھم چھم لائیندی ہے۔ اللہ وے، وے سڑیا ہویا لگے گا۔ آہ جیہڑا پانی لئی آندے نے نا، ہاں۔ ایہہ پہلے پروگرام یک اکٹھا ہووے، ایہہ دریاں تے وچھا دیوے جو پیسے زیادہ ہوندے نے۔ اوئے میں پکا بندوبست کر کے آیا۔ واہ، واہ۔ چھم چھم نچاں تے پئے۔ اینوں بنھو، اینوں۔ اینوں بنھو۔ اینوں۔ مڑ چھم چھم، مڑ چھم۔ اوئے سانوں نہیں جام، چھم چھم۔ چھم چھم پر۔ میں اپنی ریاض ہی نہ کراں۔ او اللہ، ماری شادی کینسل کراں، مڑ چھم چھم۔ چھم چھم۔ چھم چھم۔ اوئے کالیا۔ ہاں۔ آ ڈٹھے ای؟ ہاں۔ اینوں پچھے بنھ۔ ہاں۔ سانوں ملنی روٹی کوئی نہیں۔ آ جیہڑی اے چھم چھم، چھم چھم۔ اور آرام نال ٹک کے چل۔ تیرا خرچہ کتنا ہے؟ 5000۔ اور آوے نا؟ جی، جی۔ توں کتنے لکاونے؟ میں 10000۔ او داڑے، ایہدا مطلب ہے آپاں خالی ہوئی ساں؟ نہیں، نہیں، چپ کر نا، آپاں دیونے تے نانے کول آونے نا۔ آ چپ کر۔ چلو۔ تریجھا ڈیہاڑ اے اج، کوئی اپنے کول نہ کلام بشکن آندا پئے۔ کنہیں توں ونجیا تاں تیڈے کول کوئی آویا۔ کیا کوئی ونجو، اے اپنے پیو دا کم بندا ہئی۔ او کہیں کول ونجیا تاں کوئی آویا۔ بھئی اوندا کیا کم ہے بھئی ہنے مرنا ہئی؟ بھئی ترے چار دے یا کوئی 5 مہینے بندہ کڈھ دے مردے، کوئی پیسے بندہ کنک شنک تے چا گھنے۔ ہن کول ٹکا ہی کائے نہیں ساڈے کول۔ تساں آہدے وے جائیداداں ونڈا رہے، ٹھٹ گھنو جائیداداں۔ اوئے ابے دی تے بہوں بڑی بڑائی آئی۔ تیں بندے ختم کرا ڈتے، کہیں دے پاسے ونجاں تے کوئی آوے آ۔ اے ابے دا کم ہوندے، میرا کم نہیں۔ ابے دا کم نہیں۔ اوں آکھے وڈا بھرا جیہڑا ہے نا، اے ویسی کلام بشکن، توں جنے صرف قل خوانیاں بھگتائی رکھیں۔ قل خوانی ابا او کھاون دے روائے، باقی کم شم دے نہ ونجائے۔ اساں ہر کم تے لگے لے۔ او قل خوانی بھگتے تے میں ست جمعراتی بھگتے نا۔ ست جمعراتی، او کھاون دا پتہ ہے نا۔ ہن ڈیکھ تریجھا دے کوئی آئے بندہ؟ بیٹھے نہیں وے او منہ چا تے جائیداداں ڈیو۔ بھئی کم از کم قل خوانی تاں تھیون ڈیو۔ قل خوانی توں بعد تہاڈی مکان کڈھیسوں۔ ہک پٹکا ہے، ہک چادر ہے، ہک چولا ہے۔ ساڈا گلہ کائے نہیں ایندے وچ، ایندے وچ وڈے دا گلہ ہوندے۔ وڈا پتر توں ہے، تیڈے تے پگ آونی ہے۔ میرے تے پگ آونی ہے، میں حلال دا، تساں حرام دے وے۔ میری گال سنو کاکا وڈا، ناراض نہ تھی، کڑویج نہ۔ توں ساکوں دسی بیٹھے بھئی پٹکے ہن تے کپڑے ہن، بھئی ابے دی بھئی جائیداد کدے گئی ہے؟ میکوں کیا پتہ، جتھاں ہوسی کڈھ گھنو آ، ونجو قبر اچ جیہڑا کجھ پچھ آؤ۔ ابے دی قبر اساں نسے پٹیندے، ابا خود ڈسا تے گیا ہا کہ 4 لکھ روپیہ میں چن کول رکھی پیا، کڈاں ڈکھ سکھ پووے تاں وڈے بھرا نال گال کرائے۔ او 4 لکھ رکھی روپیہ ہئی تاں ول اوندا علاج کون کریندا رہے؟ نشتر اچ داخل رہیے، او کئیں علاج کرایا؟ میں نہیں کرایا۔ 2.5 لکھ روپے انہاں گھدی ہے فیس صرف۔ کرم بھرا، تیکوں میں آہدا میں، ابا آہدا اے باہروں وی کالا ہے، اندروں وی کالا ہے جان۔ ہن اوں ویلے کیا آہدا، جنے ابے دی جتی میکوں پوری آندی ہے۔ جیلے ابے دی جتی پوری آندی ہے تاں ابے دا سارا فرض توں نبھیسیں۔ سارا فرض میں نبھیساں، او کوئی مسئلہ کائنی، ول تساں ٹکا نہ گھنو، قل خوانی میں آپ کرینا، سارا خرچہ میں آپ کرینا۔ ابے کوں دفن کفن دا انتظام میں کیتے، تساں کیتے؟ پیسہ جتنا ہے تیڈے کول ہے، اساں کروں ابے دا دینا۔ جیویں تساں خرچہ کریندے پئے وے، بندے وی تاں اونویں کلام بشکن آندے پئن۔ تساں روپیہ وی خرچہ نہیں کیتا۔ بڑی بڑائی تے تیری ڈیدھے بڑے ہی تے ہی ٹائم توڑی کلام بشکن کوئی نہیں آیا۔ اوئے چبلو، حالی قل خوانی راہندی ہے، بندے قل خوانی دے آسن۔ اوئے چپ کرو ہن، اپنی بکواس بند کرو۔ ڈو بندے آندے پئن، کلام بشکن آندے پئے، اس کو دعا سوا ہی ہونی چاہیدی ہے۔ انہاں دا ہی ابا مر گیا ہئی۔ انہاں دے پاسے ابا گیا ہئی۔ گیا ہوسی نا، او آندے پئے نیں۔ چلو، چپ کرو، چپ کرو، بندے آون والے، پجن والے، چپ۔ ہاں، انہاں کوں آون ڈیو، چپ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، کیا ہتھ چاؤ سئیں، دعا کر۔ ہتھ۔ اس تاں پیسے دیون آیا ہے۔ دعا کرن کا نہیں آئے؟ نہیں، نہیں، اس تاں پیسے دیون آیا ہے۔ پیسے کدے پیسے؟ قبر کھڑ کھڑ تے حالات ہو گئی ہے۔ ڈھیر ٹر ٹر نہ کر، چوکھے پیسے نیں تیڈے، اساں ڈے ڈینے ہیں۔ 4000 روپیہ سلپ ہے ساڈی آپ دیاں۔ او جلدی کرو، پیسے کڈھو، سانوں ٹائم کوئی نہیں۔ توں آہدا ویں سارے پیسے میں بھرے نیں، تیں تاں روپیہ ہی انہاں کوں کائنی ڈتا۔ 4000 روپیہ قبر دا نکلا پئے، 4500 بھروا چا، ایندا ٹویا رلے مرا چھوڑوا۔ یار، میں انہاں کوں چیک ڈتے بینک دا، او کیش نہ تھیا ہوسی۔ او کیڑی بینک دا ڈتی وی؟ کنگال بینک دا۔ تے ول کاکا، اتھاں پیسے پین، تساں ونجو، گھن آؤ۔ گھن آؤ یار، او تھی ویسی کیش، ایں سال نہ تاں اگلے سال تاں پکا ہے، چوکھے تہاڈے پیسے نیں، ایویں رولا گھتی ودے وے۔ اساں تاں سمجھے کلام بشکیاں نا، تساں ساڈے اتے قہاری چا تے آ گئے وے۔ قبر کھٹی ہے، ہن اگلے سال پیسے لویے، سانوں پیسے دیو۔ بھائی جان، ایں حالات وچ ساڈے کول پیسے کائنی، قبر نال قبر کھٹیسی۔ ہاں جی۔ اساں قبر وچ تہاڈا پیو کڈھ تے سڑک تے سٹینے ساں، نہیں تاں پیسے دیو۔ نہ میرا بھائی، ہک منٹ میری گل سنو۔ ساڈا پیو موئے، تساں قبر کھٹی ہے، جیڑھا تہاڈا مرسی اساں ہی کھٹن آویسوں۔ اساں جوان گھٹ ہیں۔ کاروبار ہے۔ تے ساڈی ہک بئی گل ہی سن گھنو، ساڈے ابے کوں کڈھ تے روڈ تے نہ سٹائے، ہن سردیاں، اوکوں جیڑھا عرصہ رکھائے، گھر رکھائے، اساں پیسے ڈے تے چھڑوا ویسوں۔ میرا بھرا تیکوں ٹھیک آہدا پئے، باہر بالکل نکلنا، کدے سردی اچ ماری نہ ونجے۔ تساں ونجو، اساں پیسے پہنچا ڈیسوں، اے کوئی ٹینشن نہیں۔ بھاگ لگے رہن۔ سونے کڈھریا، مان جوانیاں۔ کاکا، بھائی جان، ساڈا پیو مر گیا۔ او بھائی جان۔ ٹپ جان لاریاں۔ ٹپ جان لاریاں۔ کیا ہے، کیا ہے؟ آجو ماجو دی قوم کٹھی تھی تے آ گیا۔ ساڈا ابا مرے، ساڈا چھتا کتا تاں نہیں مر گیا، تساں مجرا گھن تے آ گئے۔ او بھائی، گل سنو۔ اللہ کرے تہاڈا پیو مرے، تہاکوں پتہ لگے یتیمی ہوندی کیا ہے۔ او یار، گل بھائی جان۔ اوئے، او توں کون ہے؟ میڈم رضیہ۔ خسرا کام ہے۔ یار، گل تاں سنو۔ تیرے والے۔ او بھائیا، چپ، او بھائیا، او بھائی جان۔ او بے سرے، اوئے، او بے سرے گلوکار۔ اوئے، ہک منٹ اے کاکا۔ بھائی، ساڈا پیو مر گئے، تہاکوں کیں بھیجے اتھے کر؟ او سانوں چمکیلے گھلیا۔ چمکیلے گھلیا ہے۔ کیڑھا چمکیلا؟ اے کون ہے؟ او بھائی، ہک منٹ، کون ہے چمکیلا؟ اے سائیں، او کھڑ ونجو، کھڑ۔ او بھائی جان، ساڈا پیو مر گئے، والد صاحب فوت تھی گئے ساڈے۔ میں چھم چھم نچاں تے پے۔ جالا تاں کیتی ونج آپدا۔